بکر صدیق دے والد محترم تہاڈا بیٹا ابو بکر دنیا تو چلا گیا. باپ نے نا باپ تے دل دے اتے چوٹ بڑی لگی. کہنے لگے جانا تے ہے ہی ہے, دنیا تو جانا ہی جانا ہے. انہیں میرے بیٹے نے دین دی بڑی خدمت کی تھی. تے اے دسو ابو بکر صدیق رضی اللہ عنہ دے دنیا تو جان تو بعد خلافت دا بوجھ کدے سر تے پیا ہے. تے دسن والے کہن لگے اے ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ, تواڈے بیٹے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جناب فاروق اعظم نو نامزد کر دیتا ہے. اے انتخاب نہیں ہویا, حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ انہاں دی فراست سی, سمجھداری سی. کہن لگے نبی دے صحابہ میں اپنے تو بعد تواڈے اتے امیر المومنین خلیفے دے طور تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو اپنا جانشین مقرر کر کے جا رہے ہیں. سارے صحابہ نے ہاں کیتی ہے, کسے کوئی نہ نہیں کیتی. جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے والد نے جدو سنیا نا تے کہن لگے میرے بیٹے نے بہت ہی اچھا کیتا ہے, اور اچھائی پھر دیکھ لو. جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جس ویلے خلیفہ بن گئے تے ابو بکر رضی اللہ عنہ نے وصیت کیتی سی کہ جدو میں خلیفہ بنیا سا ادوں بعد بیت المال چو میرے کول کیڑی کیڑی چیز آئی ہے. دسن والے دسیا ابو بکر رضی اللہ عنہ ایک اونٹنی آئی ہے, کچھ ہور سامان ہے. تے فرمان لگے میری وفات تو بعد اے بھی عمر فاروق نو جمع کروا دینا. انہاں دی وفات تو بعد لے کے گئے تے پیارے عمر رضی اللہ عنہ دیکھ کے رو پے. کہنے لگے ابو بکر جو نبی علیہ السلام نے کیتا اسی اونوں بھی نہیں پہنچ سکتے. اے ابو بکر رضی اللہ عنہ جو تسی اپنے 2.5 سالہ خلافت دے اندر کر گئے ہو میں اونوں بھی نہیں پہنچ سکتا. کہ جو تساں لیا سارا کچھ ہی جمع کروا دیتا ہے کہ رب قیامت دے دن اے دے بارے دے اندر میرے کولوں کدی سوال ہی نہ کر لوے. پھر ایسے سنت نو اپنایا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے. بیت المال دے بارے بڑی احتیاط کیتی ہے جناب عمر فاروق رضی اللہ عنہ نے. وقت گزرتا گیا, جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تقریباً 10 سال تو زیادہ خلافت کیتی ہے. ان 10 سالوں دے اندر 22 لاکھ مربع میل تک اسلامی حکومت پھیل گئی ہے. لیکن اے جڑی اسلامی حکومت پھیل رہی سی نہ عیسائیاں نو برداشت تھی, نہ یہودیاں نو برداشت تھی, نہ سبائیاں نو برداشت تھی, نہ منافقین نو برداشت تھی. کہ اتنی دور تک اسلامی حکومت پھیل گئی ہے. 22 لاکھ مربع میل تک اسلامی حکومت جڑی سی پھیل چکی سی. تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نے لشکر تے لشکر روانہ کر رہے ہیں. اللہ او بیت المقدس جڑا تیرے فاروق اعظم نے فتح کیتا سی اج دوبارہ مسلمانوں نو عطا فرما دے. اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما دے. جناب عمر فاروق رضی اللہ عنہ نے بیت المقدس میں فتح کیتا. اے بھی انہاں دا کارنامہ سی. اور وقت گزرتا گیا, ایک دن ایسا بھی آیا ہے کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک آدمی آیا, منصوبے پہلے ہی انہاں بے ایمانہ تیار کیتے ہیں کہ اے تے ساری دنیا دے اتے چاہ چلے,
ایران پیارے عمر رضی اللہ عنہ نے فتح کیتا، روم پیارے عمر رضی اللہ عنہ نے فتح کیتا، روس تک انہاں ریاستاں تک اسلامی حکومت پھیل گئی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول ایک مجوسی آیا ہے، اگ دا پجاری، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ دا غلام ہے، اگ دا پجاری ہے مجوسی، نام دا فیروز ہے، ابو لولو ایدی کنیت ہے، اور آج بھی کئیاں دے ہتھاں دے اتے ایدی یادگار اس خبیث دی موجود ہے۔ فیروز ناسی دا آج بڑے بڑے لوگاں نے فروزے والی انگوٹھی پہنی ہے تے ساڈے سنی مسلمان بھی پائی ہوندے ہیں۔ اے فروزے والی انگوٹھی اصل کیوں ہے، کون پاندے ہیں؟ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ کول اے فیروز نامی کافر آیا تے کہن لگا اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ،